Raja Muhammad Yamin majudin. میں ہمارے مالدار دیاں مام وزیر مال ویکس کوڑیاں آزاد ریاست کشمیر بھائی زوردار تالیاں دے نال استقبال کرو اے میزبان کلاب سفر رحمان سے بھی اللہ رکھا نیزاباد کلاب راجا حسنین افسر صاحب چک سواری استاد بابا نرسان انگل شاہ سگودا ملے غلام حسین بڑانا پٹواری سے